دا مرید دا پیر مفتی گوهر علی دے پاپیانا پاسا کی خود بندی دے پیر گوهر سرائی کھڑے دا بیعات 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 ویناتنا اسی دن کے دڑکی دے ربا ماتنا قربان پسو سوار کلے دادو خوب زڑگی قرار میں رزڑگی دے عقیدہ دا دیو بلری بشاکا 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 ومسلک دا قبل امام سیب حنفی دے دا اخلاق و نمونہ دا خلق واری زما یار زما دلبر جمعیتی دے دا پزلہ چرس دماندی زلیگی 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 قدردان دے مہربان دے گوہری دے دا پزلہ چرس